جا رہے او؟ جا رہے آں اج افطاری تے۔ اج ماشاءاللہ سحری کر لئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں چادر بند لاں پہلے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح سحری کا ٹائم ماشاءاللہ ہو گیا ہے اور میں کہیا پہلے میں گن کے رکھ لواں آٹا۔ اور اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے اس نیک مہینے دے صدقے۔ اللہ تعالیٰ سب دے روزے نمازاں قبول کرے اور ساڈے وی روزے نمازاں قبول کرے، آمین۔ تو جی اسی نیک دعا نال کردے ویڈیو شروع۔ اور جو جو وی بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تو جی آٹا گن کے میں رکھ لیندی آں، اوہ ٹھہر جائے گا آٹا، تے فیر بناندے آں جی چائے۔ اور سالن تے بنایا کوئی نہیں سی رات، کیونکہ اودھر گئے سی باجی جی نے گھر، اودھروں ماشاءاللہ کھانا کھایا سی۔ تے جی اج چائے نال ہی روزہ رکھاں گے، سحری کراں گے۔ جی میں ہن بنان لگی چائے، میں کہیا پہلے میں رکھ لواں چائے اوپر، اور اونی دیر تک آٹا وی ذرا ٹھہر جائے گا کہ تازے آٹے دی روٹی صحیح نہیں بندی۔ ذرا کو آٹا صحیح ٹھہر جائے نا، 5 کو منٹ گن کے رکھ لو، فیر ایہہ وی روٹی ماشاءاللہ سوہنی بندی اے۔ ہجے 3 ہی وجے نیں، ٹائم بتھیرا اے۔ جی ماشاءاللہ میں کہیا میں پیڑے کر لواں اور چائے بس پکدی پئی اے، اونی دیر تک میں پیڑے کر کے رکھ لواں۔ جیویں چائے نوں ابالا آئے گا اور نال ہی میں روٹی بنا لاں گی۔ تے جی اللہ تعالیٰ اس نیک مہینے صدقے سانوں وی مدینے بلاوے۔ کڈے قسمتاں والے لوک نیں جیہڑے مدینے روزے رکھدے نیں اور افطاری کردے نیں، سحری کردے نیں۔ اللہ تعالیٰ سانوں وی سدے، ساڈے وی نصیب چ کرے۔ اوہ کہندا ہوندا نا، جدائیاں دے دکھڑے میں کس نوں سناواں، جدائیاں دے دکھڑے میں کس نوں سناواں، میرا دل وی چاہندا مدینے نوں جاواں، میرا دل وی چاہندا مدینے نوں جاواں۔ او ویکھو مدینے نوں جاندے نیں لوکی، او ویکھو مدینے نوں جاندے نیں لوکی، زیارت مدینے دی پاندے نیں لوکی، زیارت مدینے دی پاندے نیں لوکی۔ میں وی جا کے ستے نصیبے جگاواں، میں وی جا کے ستے نصیبے جگاواں، میرا دل وی چاہندا مدینے نوں جاواں۔ جدائیاں دے دکھڑے میں کس نوں سناواں، جدائیاں دے دکھڑے میں کس نوں سناواں، میرا دل وی چاہندا مدینے نوں جاواں۔ تو جی انشاءاللہ اللہ تعالیٰ سانوں وی بلائے گا اور اسی وی جاواں گے مدینے، اوہ وی دن نصیب والا ہوئے گا۔ تو جی چائے ماشاءاللہ پک گئی اے اور ہن بنانے آں جی روٹی۔ جی روٹی بنان لگی میں ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور اقرا وی میرے نال اٹھ گئی اے اور منیب اٹھیا اے اور ہجے اندروں باہر نہیں آیا، اندر ای وازاں لا رہیا اے۔ توا وی اینا گرم نہیں اے، چلو بن ای جائے گی۔ اچھا جی، اٹھ گئے جے؟ ہاں جی، ماشاءاللہ جی، بن گئی روٹی۔ میں تے کہن ڈئی بئی اٹھیا وا، اجے باہر نہیں آیا۔ آ گیا جی روٹی دی آواز سن کے، میری مما پکان ڈئی اے۔ اور روٹی کھانی کہ روزہ رکھنا؟ روٹی کھانی، روزہ رکھنا؟ کیوں؟ تو جی روٹی ماشاءاللہ بنا لئی اے اور چائے وی آ گئی، روٹی، ایہہ جی گھیو والی روٹی اور چائے اور اچار۔ آ جاؤ پیارے بھین بھائی، جنہاں جنہاں ساڈے نال روزہ رکھنا اے، سحری کرنی اے، آ جان۔ اور اقرا وی بیٹھ گئی اے اور منیب وی بیٹھ گیا اے۔ اور ہن اسی لگے آں جی روٹی کھان، سحری کرن۔ ہاں جی۔ جی ماشاءاللہ سحری کر لئی اے، کھانا کھا لیا اے اور اقرا اور منیب بیٹھے ہوئے آ اور ٹائم بس ختم ہون والا ای آ سحری دا اور فیر کردے آں جی نماز دی تیاری۔ اور اقرا اور منیب میرے نال نماز پڑھن گے اور فیر اگر سونا آئے گا تے ایہناں دی مرضی، نہیں تے فیر سکول دی کرن گے تیاری۔ ٹھیک آ؟ ہاں جی۔ چلو جی ٹھیک اے۔ اور منیب دا ٹٹ گیا جی دند۔ اور دند بوڑا ہو گیا اے۔ کوئی نہیں، نواں آ جائے گا۔ ماشاءاللہ 7 سال دا ہو گیا نا، دند نکلن لگ گئے نیں۔ تو جی نماز دی تیاری کردے آں ماشاءاللہ۔ تو جی سحری کر کے، نماز پڑھ کے اوہ سو گئے سی ذرا، ہن اٹھے آں۔ ہن میں کیہا کریے، برتن دھون والے برتن دھوئیے، اوہ جیہڑا کم کرن والا گھر دا سامان رہ گیا، اوہ سائیڈ تے لائیے۔ اور بچیاں نے ہن تھوڑا بہت اودوں نال روٹی کھا لئی سی، تھوڑی بہت ہن ناشتہ کر لیا۔ اور میں کیہا ہن کر دئیے صفائی۔ اور جی اسیں جا رہے آں اج افطاری تے، اور اوتھے جا کے ویڈیو بناواں گے، اگر بنا سکے تے، تے اپنے تے خیر بناواں گے، کیونکہ کئی ویڈیو چ آندے، کئی نہیں آندے۔ اور دیکھاں گے جا کے اوتھے وی دعوت اے، کی اے، افطاری اے، فیر اوتھے تہانوں دکھاواں گے بھین بھائی جا کے۔ جی اسیں ہن جا رہے، رکشے چ بہہ گئے آں۔ دعوت تھوڑی جیہی دور آ گھر اوہناں دا، ہے کوئی گھنٹے دا سفر ہیگا وا۔ جا رہے او؟ ہاں جی، جا رہے نیں اپنی آنٹی دے گھر اور رکشے چ بیٹھے نیں۔ چلو، لو جی، نہر آ گئی اے۔ بائے بائے۔ نہر وی سکی اے، پانی نہیں ہیگا۔ رکشے جھوٹے لے رہے نیں۔ اسیں پہنچ گئے پھپھو دے گھر افطاری تے، اور ادھر منیب اور اقرا کھڑے نیں۔ ہاں جی۔ اور ٹائم ہو گیا ماشاءاللہ، پہلے کردے آں افطاری۔ ٹھیک اے۔ ہو گیا روزہ افطار؟ اچھا۔ اللہ، افطاری کر لئی اور کھانا شانا کھا لیا، ہن ہو گئے سی فارغ، اسیں جا رہے ہن گھر۔ چلیے؟ چلو جی ٹھیک اے۔ ماشاءاللہ مہمان آئے آ، کافی شور اے۔ تو جی گھر جانے آں اور اسیں کردے، چلو فیر ٹھیک اے، گھر جا کے نا فیر چاہ وغیرہ بنانے آں۔ تو جی ماشاءاللہ کھانا کھا لیا، افطاری کر لئی سی اور ماشاءاللہ مہمان آئے اور شور وی کافی اے بچیاں دا۔ تو چلیے اقرا گھر؟ ہاں جی۔ چلو فیر چلدے آں گھر، ٹھیک اے؟ چلو۔